آؤ پر آؤ ٹکٹ خریدو، چڑھو جہاز محمدی، اوے آؤ پر آؤ ٹکٹ خریدو، چڑھو جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی، او لوگو پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی، اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں، او جو لڑ لگیاں سو تر گئیاں، پار سلامت گئیاں، اس نگر جس چاہتے پائی، اس نگر جس چاہتے پائی، او گناہگار نہ رہیاں، جس نے نافرمانی کیتی تے کم کیتے من مانی، او کیوں پار سلامت گئیاں، غرق ہویاں وچ پانی، نو نبی کہندے نے اللہ اے میرا لخت جگر اے ربا، اے میرا بیٹا میرا لخت جگر، اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں، بیٹیاں والیو نو نبی اپنے بیٹے واسطے رب کولوں بخششاں مانگ رہے ہیں، اللہ فرماندے نے فَلَا تَسْأَلْنِ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ إِنِّي أَعِظُكَ أَن تَكُونَ مِنَ الْجَاهِلِينَ، اور نون نبی نو پتہ لگ رہی ہے کہ میرا رب میرے نال ناراض ہو رہے ہیں، اللہ اکبر اللہ، تے نال ہی آسمان دی طرف نگاہاں اٹھا لئیاں، تے نال ہی میرے رب نال گلاں شروع کر دتیاں، اللہ نے نقشے کھچ کے رکھ دیتے نے، اللہ فرماندے نے نون نبی کہندا قال رب انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي أَكُن مِّنَ الْخَاسِرِينَ، اے اللہ میں تیری پناہ دے اندر ہونا وا، تیری پناہ چاہنا وا،